عثمان تے نبی پاک دی حدیث نال وفا دا نام ہے لوگ، عثمان تے نبی پاک دی حدیث دی تابعداری دا نام ہے لوگ۔ جے اس طرح بھی سمجھ نہ آوے حضرت عثمان دی ایک اور بات تے غور کرو، دل خوش ہو جاندا ہے کیسے اللہ دے ولی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دیاں حدیثاں تے کس طرح دا عمل کرن والے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ 44 لاکھ مربع میل دے حکمران لوگ اپنے آپ نو امت دے سامنے پیش کیتا، اپنی رعایا دے سامنے پیش کیتا، لوگاں دے سامنے پیش کیتا، ایک تھڑی دے اتے بیٹھ گئے، اپنی لتاں کے کر لیاں تے لوگاں نو اعلان کر کے کہن لگے ہاتانی رجلا فَإِن وَجَدْتُمْ، اے میریاں دو لتاں نے، اے میرے دو قدم نے، فَإِن وَجَدْتُمْ، اگر تسی فی کتاب اللہ، اگر کوئی ایسا تنو اللہ دے نبی دی حدیث وچوں یا اللہ دے قرآن وچوں کوئی ایسا معاملہ ملے جڑی وجہ تو مینوں قید میری بندی ہوئے، جڑی وجہ تو میری گرفتاری بندی ہوئے، یعنی کوئی اللہ دے قرآن دی ایسی آیت جدی میں آج تک مخالفت کیتی ہوئے، نبی پاک دی پورے فرامین دے ذخیرے دے وچوں، نبی پاک دی احادیث دے ذخیرے دے وچوں، نبی پاک دیاں ساریاں سنتاں دے وچوں چیک کرو تسی میری زندگی دے اندر میں اللہ دے قرآن دی کسے ایک آیت دی مخالفت کیتی ہوئے، میرے پیراں وچ بیڑیاں پکڑ کے مینوں گرفتار کر لو، نبی پاک دیاں حدیثاں چھاڑو، نبی پاک دیاں حدیثاں دا مطالعہ کرو، اللہ دے نبی دیاں سنتاں دا مطالعہ کرو، اے میرے پیر حاضر نے جے میں نبی پاک دی سنت تے آپ دی حدیث دی پوری زندگی اچ کسے جگہ تے مخالفت کیتی ہوئے، اے میرے پیر نے پیراں وچ بیڑیاں پا کے مینوں گرفتار کرو، اے کون ہے 44 لاکھ مربع میل دا حکمران ہے لوگ اپنی رعایا دے سامنے اپنے آپ نو اس طرح کلیئر پیش کیتا، کہن لگے میرے پیر حاضر نے، قیدی بنا کے مینوں جیل وچ بند کرو تے میں حاضر ہاں، اٹھاؤ اللہ دا قرآن سونے نبی پاک دا فرمان، کسے جگہ تے میری مخالفت ہوئے، کسے جگہ تے میں اللہ دے سونے نبی دے فرمان دی مخالفت کیتی ہوئے، میں اپنے آپ نو پیش کرنے ہاں گرفتاری لئی، مینوں گرفتار کرو تے میں حاضر ہاں، لوگوں انہوں کہنے نے حدیث دے عمل جی اس قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے دو خطبات جمعۃ المبارک اور آج تیسرا خطبہ جمعۃ المبارک نبی علیہ السلام دے پیارے صحابی دوہرے داماد سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ کی سیرت حوالے نال چند گزارشات اللہ پاک کی توفیق نال تساں آپ دے سامنے پیش کرنے کی سعادت حاصل ہو رہی ہے۔ پچھلے دو خطبات جمعۃ المبارک دے اندر چار باتاں مجموعی طور تے تساں آپ دے سامنے پیش کرنے کی سعادت حاصل ہوئی۔ سب تو پہلے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی دین تے استقامت اور اس دے نال انہوں نے حاصل ہونے والے فوائد، اور دوسرے نمبر تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی حیا، عفت اور پاک دامنی اور معاشرے دی اصلاح، اور تیسرے نمبر تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی سخاوت اور اس دے فوائد، اور چوتھے نمبر تے پچھلے جمعے جس بات تے اختتام ہویا سی اسی جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا اللہ دی پاک کتاب قرآن مجید دے نال تعلق، محبت اور پیار، اور قرآن کریم دی خدمت۔ اسے سلسلے تو بعد دا اللہ پاک دی توفیق نال، اللہ دے فضل و کرم نال آج آغاز کرنے ہیں۔ اللہ رب العالمین نے جڑا قرآن کریم آسمان تو نبی علیہ السلام دے سینہ پاک تے نازل فرمایا، ایک قرآن اللہ پاک نے 7 قرات 7 لہجیاں تے نازل فرمایا۔ اس بات کو سمجھن لئی تسی اس طرح سمجھو کہ زیادہ تر ایتھے لوگ پنجابی تشریف فرما، تسی پنجابی بول دے ہو، فیصل آباد دے لوگ بھی پنجابی بول دے نے، سیالکوٹ دے لوگ بھی پنجابی بول دے نے، حافظ آباد اور گجرانوالہ دے لوگ بھی پنجابی بول دے نے، اور منڈی بہاولدین دے لوگ بھی پنجابی بول دے نے۔ انہاں سارے پنجابی بولن والیاں دی زبان ایک ہی ہے پنجابی، لیکن
فیصلہ آبادیاں دا لہجہ مختلف ہے، سیال کوٹ والے پنجابی بول دے لیکن انہاں دا لہجہ مختلف ہے، منڈی بہاؤالدین دے لوگ پنجابی بول دے نے لیکن انہاں دا لہجہ مختلف ہے، اور ملتان دے لوگ بھی پنجابی بول دے نے لیکن انہاں دا لہجہ بھی مختلف ہے۔ ساڑھے پاکستان دی زبان قومی اردو ہے، کراچی والے اردو بولن، انہاں دے اردو بولن اگرچہ زبان ہی کوئی ہے لیکن بولن دا الفاظ دی ادائیگی دا لہجہ مختلف ہوئے، اور لاہور والے اگر اردو بولن تو انہاں دی الفاظ دی ادائیگی اور بولن دا لہجہ مختلف ہوئے۔ اسی طرح اللہ رب العالمین نے بھی قرآن کریم نو مختلف لہجیاں دے ذریعے نازل فرمائے، اور او لہجے حدیث پاک وچوں 7 لہجے نبی علیہ السلام نے بیان فرمائے۔ اللہ سب آتے کرو، اللہ پاک نے 7 لہجیاں تے نازل فرمائے۔ تو نبی علیہ السلام دے دور دے اندر اگرچہ قرآن دی خدمت ہوئی لیکن ایک مصحف دے اندر مستقل طور تے قرآن کریم نو کوئی ایسی شکل نہیں دیتی، لوگاں دے سینے اللہ دا قرآن جمع سی۔ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دور خلافت دے اندر اگرچہ قرآن نو جمع کیتا لیکن اتنا زیادہ پھیلا نہ سکے، یعنی ہر علاقے دے اندر ایک قرات تے جمع نہ کر سکے، یعنی مختلف قرات تے جمع ہویا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور بھی اسی طرح گزر گیا۔ جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جو ہی دور خلافت آیا، لوگ دور دور دے، کوئی مصر دے، کوئی شام دے، کوئی یمن دے، یعنی دور دور تک اسلام پھیل چکا ہے، عراق تک، ایران تک، تو مختلف لہجیاں دے اندر قرآن پڑھتے سن۔ جڑے عام نئے نئے مسلمان سن انہوں سمجھ نہیں سی آندی، کوئی وضحا پڑھ رہا ہے، کوئی وضحی پڑھ رہا ہے، کوئی والشمسی وضحاہا پڑھ رہا ہے اور کوئی والشمسی وضحی پڑھ رہا ہے، مختلف لہجیاں دے اندر، تو وہ پریشانی دا شکار ہوئے۔ جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ چونکہ خلیفہ وقت سن اور انہاں ضرورت محسوس کی تھی کہ ایک لہجے تے قرآن نو جمع کیتا جائے تاکہ لوگ اشکالات دا شکار نہ ہون، مشکل دا شکار نہ ہون، نئے لوگ انہوں نے سمجھ۔ آج بھی تسی کسے دیہات جا کے پڑھو وضحی تے وہ بندے پوچھ دینے باقی بھئی یہ نویں گل آ کے ساری زندگی وضحا سنے۔ تو جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دی ڈیوٹی لگائی۔ جناب زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت بیان کرا تو شاید پورا جمعہ ہی ایسے موضوع تے گزر جائے، لیکن نبی علیہ السلام دے اتنے قابل صحابی نے، اتنے قابل صحابی نے، نبی علیہ السلام نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی وحی دے کاتبین وحی دے اندر بھی شمار ہے، اور غالباً سب تو زیادہ وحی جناب سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ نے لکھی۔ 20 سال دی عمر سی، نبی علیہ السلام نو بڑی محبت سی جناب زید بن ثابت نے، اور اسلام پورے دا علم ایک سائڈ تے اور وراثت دا علم ایک سائڈ تے، یعنی ادھا اسلام صرف وراثت دے علم تے وے، اتنا مشکل ترین علم ہے وراثت دا علم۔ اور نبی علیہ السلام نے فرمایا اگر کسی نے وراثت سیکھنی ہوئے، سمجھنی ہوئے تو میرے یار زید بن ثابت کو سیکھے۔ اتنے نبی علیہ السلام دی امت دے عالم صحابی نے۔ جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ انہوں نے حضرت زید رو بلایا، زید تو سب تو زیادہ قرآن لکھیا بھی ہے اور تینوں پتہ بھی ہے تو قرآن جمع کرنا لکھنا ہے۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اے عثمان یہ دے واسطے بہت زیادہ خطیر رقم دی ضرورت ہے۔ کیوں؟ اس لئی کیونکہ پہلے چمڑیاں تے قرآن لکھیا ہویا ہے، گتیاں تے قرآن لکھیا ہویا ہے، لکڑ تے قرآن لکھیا ہویا ہے۔ ہون اگر تسی قرآن کو جمع کرنا چاہتے ہو مختصر بھی ہوئے گا اور تا دیر بھی ہوئے گا تو او دے واسطے کاغذ دی ضرورت ہے، کیونکہ وقت دے جتنے بھی بادشاہ نے او خط لکھن واسطے کاغذ دا استعمال کر دیں اور او دے واسطے کافی رقم دی ضرورت ہے۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کوئی مسئلہ نہیں، وہ رقم ادا ہو جائے گی، تسی جمع کرو۔ ہون بھئی قرآن کتوں لے کے آئیے؟ کسے کول کچھ حصہ موجود ہے، کسے کول کچھ حصہ موجود ہے، کسے کول کچھ حصہ موجود ہے۔ تو جناب سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی ہے امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی مومنین دی ماں اما جان سیدہ امی حفصہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں کل پورا قرآن الحمد لے کے والناس تک موجود ہے تے پورا ایک کمرہ بھریا ہویا ہے، پورا کمرہ۔ اما جان نے قرآن دی اس طرح حفاظت کی ہے، ماں جی کل پورا قرآن لکھیا ہویا ہے، اور او ظاہری بات ہے کوئی ورقیاں تے نہیں سی لکھیا ہویا،
کوئی لکڑی تے لکھیا ہویا ہے، کوئی چمڑے تے لکھیا، پورا کمرہ بھریا پیا ہے تے ماں جی او دیندیاں کسے نہیں۔ نبی علیہ السلام دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے چلو میں بات کر لینا۔ بات ہوئی قرآن نو جمع کرنا ہے، تسی قرآن دیو۔ ماں جی نے وہ کمرہ کھول دیتا، قرآن لکھیا۔ قرآن جدو لکھیا جا چکا، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے وہ قرآن دے نسخے اپنے وقت دے جو گورنر سن انہاں لوگاں تک پہنچائے۔ جو ہی پہنچائے ہن ایک قرآن ایک قرات تے قرآن نو جمع کیتا، 7 قراتاں نہیں، ایک قرات تے، قرات قریش تے، یعنی جیڑی قرات قریش سی اس دے اوتے قرآن نو جمع کیتا اور جمع کر کے پھیلا دیتا۔ ہن دور دور دے جڑے لوگ سن، خاص کر کوفی لا یوفی، فتنے دی آماج گاہ کوفہ، فتنیاں دا مرکز، وہ لوگ کھڑے ہو گئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف اور پورا اجتماع کٹھا کر لیا اور اجتماع کٹھا کر کے کہنے لگے اے عجیب گل ہے جی، جیڑا کم نبی پاک نہیں کیتا عثمان کرے گا، جیڑا کم ابو بکر نے عمر نے نہیں کیتا عثمان کرے گا، کیوں کرے گا؟ اور دوسری گل ہے کیڑی ضرورت سی قرآن نو اتنی زیادہ رقم لگان دی ضرورت؟ غریباں تے خرچ ہوندی، مسکیناں تے خرچ ہوندی، یتیماں تے خرچ ہوندی، ایڈی زیادہ ضرورت کیڑی ضرورت سی بھی قرآن نو نسخیاں شامل کرنا ہے تے ایک قرات تے جمع کرنا ہے؟ عثمان چونکہ قریشی ہے، اس وجہ تو انہیں اپنی قوم نو اگے کرنے واسطے انہیں قرات قریش تے اتنا زیادہ پیسہ خرچ کر دیتا ہے قرآن نو جمع کرنے تے۔ قرآن لوگاں دے سینے چ محفوظ ہے، ایڈی کیڑی ضرورت سی قرآن نو محفوظ کرن دی بھائی؟ تو جدو لوگوں نے اعتراضات اٹھائے، ایک لمبی بات ہو جائے گی۔ امام ابن حجر عسقلانی رحمہ اللہ نے فتح الباری دے اندر تفصیل لکھی ہے۔ تو جدو وہ لوگوں نے اعتراض اٹھائے، حضرت عثمان رضی اللہ عنہ خاموش سن اور کہندے نے میرے دل دے اندر تڑپ سی کوئی اٹھے اور انہاں لوگوں نو جواب دے اور ایسا جواب دے کہ لا جواب کرے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ہلے بات سوچ ہی رہا سا دل ہی دل، ایک نوجوان اٹھیا، اٹھ کے کہنے لگا امیر المومنین میں نے اجازت دیو، میں انہاں لوگوں نے جواب دینا چاہتا۔ وہ کون ہے بھائی؟ اس جوان دا نام جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ۔ کہنے لگے امیر المومنین میں نے اجازت دیو، میں انہاں لوگوں دے سامنے گفتگو کرنا چاہتا۔ جی علی اجازت ہے، کرو بات۔ اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے اور لوگاں نو خطاب کیتا، یا ایوہ الناس، اے لوگو، اے انسانو، اے اللہ دے بندیو، لا تغلو فی عثمان، یاد رکھو عثمان دے بارے اپنیاں زبانہ دراز نہ کرو، عثمان دے بارے حد تو تجاوز نہ کرو، عثمان دے بارے غلو دا شکار نہ ہو، یعنی حد کراس نہ کرو، ایک حد دے اندر رہ کے بات کرو۔ جیڑا اعتراض تسی عثمان تے اٹھا رہے ہو اس اعتراض دا جواب میں دیاں گا، اس اعتراض ایتھے میں بات اتنی بھی کراں گا۔ آج جتنے بھی عثمان تے اعتراض اٹھان والے رہنا وہ پہلا اعتراض حضرت علی تے کر دینے، کیونکہ علی دا دفاع عثمان نے، حضرت عثمان دا دفاع پہلے نمبر تے حضرت علی نے کیتا۔ اور جو ہی حضرت عثمان رضی اللہ عنہ خلیفہ بنے، حضرت عبد الرحمن ابن عوف تو بعد پہلی جڑی حضرت علی رضی اللہ تعالی عنہ دی، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی سب تو پہلی بیعت ہے حضرت عبد الرحمن ابن عوف تو بعد وہ حضرت علی نے کی تھی، علی نے کی تھی۔ تو علی عثمان تے اعتراض کرن والے دا جواب کون دے رہے ہیں؟ جناب علی، علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی فرمان لگے یا ایوہ الناس، اے لوگو، لا تغلو فی عثمان، خبردار خبردار عثمان دے بارے غلو نہ کرو، حد تو تجاوز نہ کرو، حد کراس نہ کرو، ولا تقولوا له الا خیرا، تے عثمان دے بارے جدوں بھی بولو سوچ سمجھ کے بولیا کرو، عثمان دے بارے جدوں بھی زبان کھولو سوچ سمجھ کے کھولیا کرو، جدوں بھی عثمان دے بارے بات کرو اچھے انداز وچ بات کرو، اچھے الفاظ وچ بات کرو، بہترین بات کرو، اچھی بات کرنی ہے تے بہتر بات کرنی ہے۔ کیوں؟ فرمان لگے فواللہ
میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں فواللہ میں اپنے مالک دی قسم اٹھا کے کہہ رہا ہوں فواللہ میں اپنے پروردگار دی قسم اٹھا کے کہہ رہا ہوں ما فعل الذی فعل فی المصاحف الا ان ملائی منا جمیعا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اے جڑا تاریخی کارنامہ سر انجام کیتا ہے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اے جڑا تاریخی کام کیتا ہے اے اپنی مرضی دے نال نہیں کیتا اپنی منشا دے نال نہیں کیتا بلکہ نبی پاک دے صحابہ اللہ دی زمین تے جتنے بھی صحابہ موجود نے ہر صحابی دے نال مشورہ کیتا ہے حضرت عثمان نے نبی پاک دے ہر یار دے نال مشورہ کیتا ہے عثمان نے تے اگلی گل سنو لو ولی تو اگر میں بھی خلیفہ ہوندا اگر میں ولی ہوندا اگر میں وقت دا حکمران یا بادشاہ ہوندا واللہ لو ولی تو مینوں اللہ دی قسم ہے اگر میرے ہاتھ خلافت ہوندی جیڑا کام عثمان نے کیتا ہے میں بھی یہ ہوئی کام کرنا سی یعنی جویں عثمان نے قرآن نو جمع کیتا ہے یہ ہوئی کام میں کرنا سی تے اگلی گل سنو تسی آندے ہو قرات قریش تے کیوں جمع کیتا ہے یعنی قریشی سی تے اس وجہ تو جمع کیتا ہے تسی جان دے نہیں عثمان نو نبی پاک نال محبت کتنی ہے تسی جان دے نہیں عثمان نو نبی پاک نال پیار کتنا ہے حضرت عثمان نے جدوں ساڈے نال مشورہ کیتا ہے نا تے مشورہ کرن لگیا ایک قرات تے بھی کیڑی قرات تے قرات قریش تے قرات مصر تے کیڑی قرات تے قرآن نو جمع کریے حضرت عثمان دا مشورہ اے سی اس قرات تے قرآن کریم نو جمع کرنا چاہیے جس قرات تے سونا نبی تلاوت کردا رہے اے عثمان دی نبی پاک نال محبت ہے تسی آندے ہو اپنی برادری نو اگے کر رہے ہیں تسی آندے ہو اپنے خاندان نو اگے کر رہے ہیں نہیں اے عثمان دی نبی پاک نال محبت ہے فواللہ لو ولیتو اللہ کی قسم ہے اگر میں بھی وقت کا ولی ہوتا میں بھی بادشاہ ہوتا میں بھی حکمران ہوتا میں بھی خلیفہ ہوتا تے جیڑا کام عثمان نے کیتا ہے میں وہی کام کرنا ہے کسی نے اعتراض کرے کوئی بات میں بات ایک کر رہے ہیں لوگوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی اس واقعے دے سنان تو بعد دو سبق ملے ایک تے حضرت عثمان دا قرآن نال پیار قرآن نال محبت قرآن کریم نال پیار اور دوسرا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک نال محبت نبی پاک نال پیار تے چونکہ آج دے جمعے میں موضوع یہی بیان کرنا سی حضرت عثمان نو نبی پاک دی حدیث نال کتنا پیار سی آپ دے فرمان نال کتنا پیار سی نبی پاک دی زبان نال اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تے آپ دی سنت نال کتنا پیار سی تو آؤ سنو حدیث اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ خود بیان کر دینے خود بیان فرما دینے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہ جدو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے مکہ پاک دے اندر مبعوث فرمایا نبیوت دا درجہ عطا فرمایا نبی پاک نے رسالت دا اعلان کیتا میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے کے آن والے لوگ آئیں چوں پہلے شامل سا یعنی چند ایک لوگ مسلمان ہوئے سن انہاں پہلے لوگاں دے اندر میں بھی شامل ہو گیا میں نبی پاک دے ہاتھ دے اتے بیعت کی تھی اللہ دے محبوب پیغمبر دی دعوت تے لبیک آکھیا نبی پاک جڑا حق آسمان تو نبی پاک دے سینہ پاک دے نازل ہوندا سی اس حق دے اتے میں ایمان لے کے آیا ایمان لے آن تو بعد میں 2 ہجرتاں بھی کیتی ہاں تے اگلی بات خود فرماندے نے فواللہ ما اسیتو ولا غششتو حتی توفاہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایمان لے آن تو بعد یعنی اولین لوگائیں جو ایمان لے آندہ یعنی آغاز نبوت تو لے کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات تک اللہ دے محبوب پیغمبر دی پوری زندگی دے اندر کوئی ایک بھی فرمان ایسا نہیں کوئی ایک بھی حدیث ایسی نہیں کوئی ایک بھی سنت ایسی نہیں کوئی ایک بھی طریقہ ایسا نہیں جس موقع تے میں نبی پاک دی حدیث دی مخالفت کی تھی ہوئے ما اسیتو میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں میں اللہ دے نبی دی پوری زندگی دے اندر کبھی کسی طریقے دی مخالفت نہیں کی تھی کبھی کسی سنت دی مخالفت نہیں کی تھی کبھی کسی حدیث دی مخالفت نہیں کی تھی جو کچھ اللہ دے نبی نے فرمایا میں فوری طور تے من لیا تے میں او دے ہوتے ایمان لے کے آیا
اپنی چاہت قربان کی تھی نبی پاک دی چاہت تو اپنی فکر قربان کی تھی نبی پاک دی فکر تو اپنی سوچ قربان کی تھی نبی پاک دی سوچ تو اپنے رسم تے رواج چھوڑے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دی خاطر تے ولا غششتو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری زندگی دے اندر اللہ دے نبی دے نال کبھی خیانت بھی نہیں کی تھی ہمیشہ نبی پاک دی تابعداری کی تھی ہے ہمیشہ اللہ دے پیغمبر دی فرمان برداری کی تھی ہے اس حوالے نال میں دلائل توڑے سامنے پیش کران لگا تسی بدر دے موقع تے دیکھ لو نبی علیہ السلام دے صحابہ کرام ہر صحابی دے دل دی چاہت ہے اسی اللہ دے راستے دے اندر جہاد تے جائیے آج بدلے لینے نے مشرقین مکہ کولوں جڑے انہاں ظلم کیتے سن ساڈے تے آج بدلے لینے نے مشرقین مکہ کولوں جڑیاں انہاں سانو تکلیفاں دتیاں سن بدر دے اندر نبی پاک دے صحابہ جوش و خروش دے نال تیاریاں کر کے جا رہے حضرت عثمان نے بھی تیاری کی تھی لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عثمان تو بدر وچ نہیں جائیں گا تو مدینے رکیں گا مدینے رک رہے اے عثمان تیری بیوی میری بیٹی رقیہ بیمار ہے اپنی میری بیٹی دا خیال کر اپنی بیوی دا خیال کر اپنی بیوی دی دیکھ بھال کرنی ہے اے دی عیادت کرنی ہے اے دے معاملات دی دیکھ بھال کرنی ہے عثمان تو بدر دے اندر شریک نہیں ہوئے گا عثمان تے نامی وفاد آئے لوگ عثمان تے نامی نبی پاک دی تابعداری دے لوگ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دل دی چاہت قربان کی تھی نبی پاک دے حکم تے اپنے دل دی فکر قربان کی تھی نبی پاک دے حکم تے بدر دے اندر جناب عثمان شریک نہیں ہوئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بدر دی جنگ ہوئی ماں جی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر دی بیٹی جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بار بار پوچھ دیا نے عثمان اسامہ بن زید بھی مدینے اندر ہے اسامہ نو بھیجو جا کے کسے رستے تو پتہ کر کے آوے میرے بابا دی خبر لے کے آوے مسلمانوں دی خبر لے کے آوے بدر دے اندر کیا بنے ہیں کوئی خبر لے کے آوے انتظار کر دیاں نبی پاک دی بیٹی سیدہ رقیہ رات دے وقت وفات پا گئیاں لوگوں فوت ہو گئیاں سیدہ رقیہ صبح دا وقت ہے جناب عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ سیدہ رقیہ نو دفن کر رہے نے دفن کر دیاں جناب اسامہ بن زید نو بھیجیا اسامہ جا کے پتہ کر کے آ صبح دا وقت ہے شاید کوئی خبر آئی ہوئے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ قبرستان تو باہر راستے تے آئے اللہ اکبر دی گونجے اللہ اکبر دیاں آوازانے اللہ اکبر دے نعرے نے نعرہ تکبیر بلند ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ تھوڑا جا آگے ہوئے اٹھنی تے سوار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر دیاں آوازاں بلند کر کے مسلمانوں نو خوشخبریاں دے رہے نے مسلمانوں نو اللہ پاک نے فتح عطا فرما دی تھی نبیوں دے امام بھی مدینہ پاک تشریف لے کے آئے آپ نے فرمایا عثمان کتھے وے عثمان کیوں نہیں آیا اللہ دے نبی عثمان توڑی بیٹی سیدہ رقیہ فوت ہو گئی ہے انہاں دے دفن دے معاملات مصروف نے نبی علیہ السلام نے فرمایا دلونی علی قبرہا منو میری بیٹی دی قبر تے لے کے چلو اللہ دے محبوب پیغمبر نے عثمان نالوں تھے ملاقات کی تھی لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے واپسی تے عثمان نو کیا فرمایا نبی پاک نے فرمایا انَّ لَكَ اجر رجل انَّ لَكَ اجر رجل ممن شاہد بدرن او میرا یار عثمان پریشان نہ ہوئی تو میری خاطر میری حدیث من کے میرا حکم من کے بدر شریک نہیں ہویا بدر دے اندر تو تلوار نہیں چلائی بدر دے اندر تو سفر نہیں کیتا بدر تو حاضر نہیں ہویا لیکن سن تو میری حدیث مننی ہے میرا فرمان مننے ہے میری حدیث تے فرمان منن دا اجر تینوں اے ملے ہے تو بدر شریک نہیں ہویا تو بدر تلوار نہیں چلائی لیکن اللہ پاک تینوں بدر دے سفر دا بھی ثواب دے گا بدر شرکت دا ثواب بھی دے گا تے اللہ پاک
بدر دے اندر تلواراں چلان دا بھی ثواب دے گا تے اللہ بدر دے اندر جہاد دا ثواب بھی دے گا تے اگلی گل سن میرا یار عثمان جویں بدر والیاں نو مال وچ حصہ ملے ہے اسی طرح تینوں حصہ ملے گا جویں بدر والیاں نو اجر وچ حصہ ملے ہے اسی طرح تینوں حصہ ملے گا جویں بدر والیاں دے بارے اللہ پاک نے اعلان کر دیتا اے معلومہ شئتم قد غفرت لکم او بدر والے ہو اج تو بعد جویں دل لاندے زندگی گزارو میں تساں ساریاں نو معاف کر دیتا ہے عثمان بدر دے ہر معاملے دے اندر تو اج تو بعد شریک بدر شریک ہیں اے عثمان ہے جڑا نبی پاک دی حدیث تو اپنی چاہت قربان کرے سیرت عثمان سنو نظریہ سمجھو صرف رونا رلانا نہیں فکر سمجھو نبی پاک دی حدیث آ جائے برادری ازم ختم نبی پاک دی حدیث آ جائے رسم و رواج ختم نبی پاک دی حدیث آ جائے اپنی چاہت اپنی فکر ختم اپنی سوچ ختم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تے ایمان لے کے ہونا ہے آپ دے فرمان تے ایمان لے کے ہونا ہے اور اس حوالے نال تیسری دلیل تے غور کرو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیسی وفا ہے نبی پاک دے طریقے نال نبی پاک دی چاہت نال اللہ دے محبوب پیغمبر نال کیسی محبت ہے کبھی پوری زندگی اچ نبی پاک نال خیانت نہیں کیتی سنو اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ مدینہ پاک تو عمرہ کرن دے ارادے دے نال مکہ پاک دی طرف جا رہے نبی علیہ السلام حدیبیہ دے مقام تے رک گئے حدیبیہ دے مقام تے جو ہی اللہ دے نبی رکے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا قاصد بنا کے بھیجنے اپنا سفیر تے نمائندہ بنا کے بھیجنے اپنا پیغام دین والا بنا کے بھیجنے نبی علیہ السلام دی نظر انتخاب جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے آئی آپ نے فرمایا عثمان مکے اندر جانا ہے ہن تسی غور کرو مکے والیاں نال دشمنی ہے مکے والیاں نال مخالفت ہے مکے والے او نے جنہاں صحابہ کرام نو ہجرت تے مجبور کیتا مکے والے او نے جنہاں صحابہ کرام نو گھروں بے گھر ہون تے مجبور کیتا ہن جان دا بھی خطرہ ہے ہو سکتا ہے مکے والے قتل کر دین ہو سکتا ہے مکے والے مار دین لیکن عثمان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حکم جو آ گیا آپ دا فرمان جو آ گیا اپنی جان دی کوئی پرواہ نہیں اپنی فکر نہیں میرا کی بنے گا قتل کر دین یا مار دین کوئی ایسی چیز نہیں اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو صلی اللہ علیہ وآلہ وسلم ادھر گردن جھکائی ہو نبی پاک دا فرمان جو آگے ہے مکے والے جانن تے اللہ جانے بس عثمان دا کم میں نبی پاک دی حدیث تے فرمان نو مننا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکہ پاک دے اندر نبی پاک دا پیغام لے کے گئے جو ہی مکے والے آنو نبی پاک دا پیغام پہنچایا مکے والے نے آفر دیتی عثمان تو کر لے طواف تو کر لے عمرہ تینو اجازت ہے طواف دی بھی اجازت ہے سائی دی بھی اجازت ہے مکے دے اندر عبادت کرن دی بھی اجازت ہے بیت اللہ دے اندر نمازاں پڑھن دی بھی اجازت ہے عثمان تو عمرہ کر تینو عمرے دی اجازت ہے لیکن تیرے نبی نو اجازت نہیں سنو عثمان دی وفا نبی پاک دے نال اللہ دے محبوب پیغمبر دے طریقے دے نال نبی پاک دی سنت دے نال حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے جب تک اللہ دے نبی دی اجازت نہیں ہوئے گی جب تک نبی پاک دا حکم نہیں ہوئے گا اتنی دیر تک میں طواف نہیں کروں گا حضرت عثمان نے طواف نہیں کیتا لگا اتھوں اے بھی سمجھ آیا عبادت او ہوندی ہے جدی اجازت اللہ دے نبی دین عبادت او ہوندی ہے جڑی حدیث مصطفیٰ دے مطابق ہوئے طریقہ مصطفیٰ دے مطابق ہوئے اس موقع تے اگر عثمان طواف بھی کر لیں دے عثمان دا نظریہ ہے اس طواف دا کوئی ثواب نہیں ملے گا اس موقع تے عثمان بیت اللہ اچ نمازاں بھی پڑھ دے عثمان دا نظریہ ہے انہاں پڑھیاں نمازاں دا اس کیتے ہوئے عمرے دا کوئی فائدہ نہیں ملے گا کیونکہ اللہ دے نبی نے جو اجازت نہیں دیتی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اجازت ہوئے گی پھر کرانگا طواف پھر اللہ پاک نے اجر کیا دیتا لوگوں عظمت کیا دیتی لوگوں شہادت دی خبر پھیل گئی نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ او کرو میرے حد دوتے بیعت او کرو میرے حد دوتے بیعت عثمان دا بدلہ لینا ہے عثمان دا بدلہ لینا ہے
پہلے میں حاضر ہوں، اے پہلے میرا ہاتھ ہے۔ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عثمان دے بدلے دی خاطر اپنی جان قربان کرے گا۔ کون تیار ہے؟ سارے نے اللہ دے محبوب پیغمبر دے ہاتھ دے اتے بیعت کی تھی۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ ہاذا ید عثمان، اے میرا ہاتھ نہیں، اے عثمان دا ہاتھ ہے لوگو، اے میرا ہاتھ نہیں، اے عثمان دا ہاتھ ہے لوگو۔ اگرچہ عثمان اتھے موجود نہیں لیکن اس بیعت دے اندر عثمان بھی شریک ہے۔ بدر وچ عثمان موجود نہیں لیکن بدریاں دے ثواب دے اندر عثمان شریک۔ اس بیعت دے موقع تے عثمان موجود نہیں لیکن اس بیعت دے اندر حضرت عثمان شریک۔ حضرت عثمان نو اعزاز ملیا، اللہ پاک نے بیعت رضوان وجہ بیعت رضوان بنایا لوگو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ہر موقع تے نبی پاک دی حدیث دی تابعداری کی تھی۔ جو ہی خلیفہ بنے خلافت دے وقت بھی یہ اعلان کیتا لوگو میں اپنے فیصلے اپنی مرضی نال نہیں کراں گا، میں اپنے فیصلے اپنی چاہت دے مطابق نہیں کراں گا، میں اپنے فیصلے اپنی منمانی دے مطابق نہیں کراں گا، میں اپنے فیصلے اپنے مزاج دے مطابق نہیں کراں گا۔ خلافت دا جو بھی فیصلہ ہوئے گا، رعایا دا جو بھی فیصلہ ہوئے گا، اللہ تے او دے سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق ہوئے گا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی حدیث نال کتنی محبت کر دے سن، نبی پاک دی سنت نال کتنی محبت کر دے سن، اللہ دے نبی دے طریقے نال کتنی محبت کر دے سن۔ ایک اور حدیث تے غور کرو، حضرت عمران رحمہ اللہ بیان کر دینے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کہن لگے پانی لے کے آؤ۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے پانی لے آندا گیا، فتوضا، حضرت عثمان نے وضو کیتا تے وضو کرن تو بعد فتبسم، جناب عثمان دے چہرے تے مسکراہٹ آ گئی، مسکرا پے، کھلن لگ پے، مسکران لگ پے۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ جو ہی مسکرائے تے اپنے نال والے سارے احباب نو پوچھن لگے حال تدرون، حال تدرون، تسی جان دے ہو، تسی جان دے ہو میں مسکرایا کیوں ہاں، میں کھلیا کیوں ہاں، میرے چہرے تے مسکراہٹ تے تبسم کیوں آیا ہے، میرے چہرے تے خوشی کیوں آئی ہے۔ ایک اور روایت دے اندر آندا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سارے لوگاں نو پوچھن لگے لوگوں میں تواڈے سامنے وضو کیتا ہے تے وضو کرن تو بعد میں مسکرا پیا، تسی مینوں پوچھ دے کیوں نہیں کہ میں کیوں مسکرایا، تسی مینوں سوال کیوں نہیں کر دے میں مسکرایا کیوں ہاں؟ جی عثمان دسو کیوں مسکرایا ہو؟ جناب عثمان کہن لگے اپنی مرضی دی وجہ تو نہیں مسکرایا، میں تے تانوں سونے نبی دی حدیث سنان لئی مسکرایا، اپنی مرضی دی وجہ تو نہیں چہرے تے مسکراہٹ آئی، میں نبی پاک دی سنت تے طریقہ تانوں دسنا چاہنا۔ اے وے پیار حدیث پاک دے نال حضرت عثمان رضی اللہ عنہ فرمان لگے اللہ دے نبی میں نے بھی ایک دن اس طرح پانی منگوایا، پانی منگوان تو بعد نبی علیہ السلام نے وضو فرمایا جویں میں وضو کیتا ہے اسی طرح اللہ دے نبی نے وضو کیتا۔ وضو کرن تو بعد فتبسم رسول اللہ دے نبی بھی مسکرائے، نبی پاک دے چہرے تے مسکراہٹ آئی۔ تے جڑا سوال میں تواڈے کولوں کیتا ہے کہ تسی کیوں نہیں پوچھدے میرے کول میں مسکرایا کیوں ہاں، اے ہوئی سوال نبی پاک نے ساڈے کول کیتا سی۔ اللہ دے نبی نے فرمایا سی میرے صحابہ تانوں پتہ ہے کیوں میں مسکرا رہے ہاں، میرے چہرے تے خوشی کس چیز دی ہے؟ اللہ دے نبی نو اساں عرض کیتی سی اللہ و رسولہ عالم، اللہ بہتر جان دے تے اللہ دا رسول بہتر جان دے۔ جناب عثمان فرمان لگے اس موقع تے نبی پاک نے فرمایا سی لوگو جیڑا بندہ وضو کرے تے سونے تے سنت دے طریقے دے مطابق وضو کرے، وضو کرن تو بعد او بندہ 2 رکعت نماز ادا کرے، نماز بھی نبی پاک دے طریقے دے مطابق ہوئے لوگو، آپ نے فرمایا نماز ادا کرے، تو وضو کرن والا بندہ سنت دے مطابق تے نماز ادا کرن والا بندہ 2 رکعت نماز ادا کرن والا بندہ انجوں دے جویں اج اپنی ماں دے پیٹ وچوں پیدا ہوئے اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیندے۔ میں ایتھے تانوں گزارش کراں گا حضرت عثمان دے ذریعے سنت تواڈے میرے تک پہنچی ہے، تسی بھی اس چیز تے عمل کریا کرو، اینو صلاۃ التوبہ کہندے نے۔ نبی پاک دی سنت دا وضو سیکھو، او وضو ادا وضو کرو، وضو کرن تو بعد 2 رکعت نماز ادا کرو، نماز ادا کرن تو پہلے اپنی نیت بناؤ، اپنا ارادہ بناؤ، اپنی سوچ بناؤ اے جڑے گناہ میرے کولوں پہلے ہوئے نے اے میں گناہاں دی معافی لئی نماز ادا کر رہے ہو، گناہاں دی بخشش لئی نماز ادا کر رہے ہو۔ 2 رکعت نماز تسی ادا کرو گے اللہ پاک تہاڈی زندگی دے سارے گناہ اپنی رحمت دے نال معاف فرما دے۔ کہنے لگے میں اس لئی مسکرایا کیونکہ نبی پاک مسکرا رہے ہیں، یہ نبی پاک دیاں اداواں نال محبت ہے۔
اور معاملات کے اندر بھی اسی طرح معاملہ کئی ایک ایسے واقعات نے، وقت اجازت نہیں دینا، میں اگے بھی بڑی چیز بیان کرنی ہے، معاملات کے اندر بھی جناب عثمان اسی طرح. میں ایک حدیث دے اندر پڑھیا ہے، مسند احمد دے اندر روایت موجود ہے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب تسی بھی صلاۃ التوبہ پڑھو گے نا انشاءاللہ؟ پڑھیا کرو انشاءاللہ، ارادہ بناؤ صلاۃ التوبہ. وضو کرنا ہے نبی پاک دی سنت دے مطابق. پتہ نا وضو سنت والا، پتہ نا وضو سنت والا. پہلے طہارت استنجا وغیرہ کر کے بسم اللہ پڑھنی ہے. مختصر سن لو، بسم اللہ پڑھنی ہے تے بسم اللہ پڑھ کے سجا ہاتھ تے کھبا ہاتھ اے دوویں گٹ سمیت دھونے نے. دھو کے پھر کلی کرنی ہے. سجے ہاتھ نال پانی ڈالنا ہے. ایک کلی دے دو طریقے نے. سجے ہاتھ نال پانی ڈال کے ادھا منہ وچ تے ادھا نک وچ بھی ڈال سکدے ہو، یا علیحدہ علیحدہ بھی 3 مرتبہ منہ وچ پانی ڈالو، پھر سجے ہاتھ نال نک وچ پانی ڈالو، پھر کلی سجے ہاتھ نال منہ نو اندر انگلی مار کے صاف کرو، شہادت والی انگلی، تے کھبے ہاتھ دے نال چھوٹی انگلی نال نک نو صاف کرو. پھر سارا چہرہ دھوو، داڑھی ہے تے اس نو خلال کرو، اور پھر سجا ہاتھ سجا بازو کو نہیں سمیت، پھر کھبا بازو، پھر مسا کرنا ہے. ساردہ مسا، ساردہ مسا ادھے ساردہ نہیں ہے، اینا کو کر کے تے جان چھڑائی. نبی پاک صلی اللہ علیہ وسلم مسا کس طرح کر دے سن؟ یہ 3 انگلیاں یعنی آخری انگلی تے پھر اس تو اگلی جس دے اندر انگوٹھی پہننے پھر درمیان والی، یہ 3 انگلیاں نبی علیہ السلام نار رلا کے پورا ہاتھ آخر اپنی گدی تک لے کے جاندے سن. پھر اسی طرح نبی علیہ السلام اپنا ہاتھ واپسی متھے تک آخر تک جتھوں بال شروع ہوندے نے اتھوں تک لے کے ہوندے سن. اور پھر نبی علیہ السلام شہادت والی جڑی انگلی ہے وہ کن دے درمیان پھیر کے مسا کردے سن. کن دا پھر انگوٹھے نال کن دی پچھلی سائیڈ تو پھیر کے یعنی نیچے تو اوپر تک مسا کردے سن نبی علیہ السلام کن دا. اے مسا کر کے اے جڑی گردن تے ہاتھ پھیرنا نا انج، اے سنت کو نہیں. اے بازوانو انج انج کرنا اے بھی سنت کوئی نہیں. اے ساڈے بزرگ شودے پانی شانی لگا ہوندا سی، ادو تولیے شولیے نہیں سن ہوندے تے او شودے انج گردن نال بھی صاف شاف ہو جائے تے ادھروں تے او لوگاں سمجھ لیا کہ شاید سنت ہے. اے سنت نہیں. پھر تسی دو سجا پیر دھوو کھبا پیر دھوو. صحیح مسلم دی حدیث کے مطابق نبی علیہ السلام نے فرمایا جڑا اے دعا پڑھے اشہد اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ یا وان محمدا عبد اللہ ورسولہ، یہ مختلف الفاظ دے نال روایات نے. آپ نے فرمایا جیڑا بندہ اے وضو اس طرح کرے پھر اے دعا پڑھے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دیندا ہے جس چو چاہے داخل ہو جائے. جیڑے دروازے چو دل آکھے داخل ہو جائے. اس طرح وضو کرو سنت دے مطابق. وضو کرن تو بعد پھر تسی 2 رکعت نماز ادا کرو اس نیت نال اللہ میرے کول جڑے گناہ ہوئے نے اپنی رحمت دے نال معاف کر دے. نبی پاک دی حدیث تے یقین کر کے میں تانوں کہہ سکنا انشاءاللہ اللہ تواڈے سارے گناہ معاف کر دے گا انشاءاللہ. پڑھو گے نا ہر ہفتے اہتمام کرو. روزانہ نہ تسی اگر صلاۃ التوبہ دا اہتمام نہیں کر سکتے ہر ہفتے اہتمام کرو. اپنی زندگی وچ برکت ویکھیا جے، اپنی زندگی وچ سکون ویکھیا جے، اپنی زندگی وچ بہار ویکھیا جے. بیماریاں دا خاتمہ ہوئے گا، ٹینشناں دا خاتمہ ہوئے گا، ہر قسم دیاں پریشانیاں دا خاتمہ ہوئے گا. معاملات دے اندر بھی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی حدیث دی پیروی کردے سن. کس طرح؟ حدیث تے غور کرو. اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عثمان نبی پاک دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کول ایک بندہ آیا آ کے کہنے لگا امیر المومنین میں اپنی زمین بیچنا چاہنا، میں اپنی زمین فروخت کرنا چاہنا، تسی میرے کول زمین دا ٹکڑا لے لو تے پیسے میں نو دے دیو. کی کرنے نہیں پیسے؟ کہنے لگا میں نو ضرورت نے. حضرت عثمان فرمان لگے یار اللہ دے بندے زمین نہ ویچ، پیسے میں تینوں دے دینا، اپنی ضرورت پوری کر تے پھر جدوں پیسے آ جان واپس کر دیں. کہنے لگا نہیں امیر المومنین میں مقروض نہیں ہونا چاہتا، میں اپنی جگہ بیچنا چاہتا، میرے کول اور بھی جگہ ہے، میں جگہ بیچ دینا تے جگہ بیچن تو بعد میں یہ پیسے بھی اپنی ضرورت استعمال کراں گا تے مزید بھی میریاں کچھ ضروریات نے میں انہاں دے اندر بھی اپنی ضروریات پوریاں کراں گا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال
بیعت طے ہو گئی، اتنے پیسیاں دے اندر اے جگہ میری ہوئے گی، اتنے پیسے فوری طور تے ادا کر دیتے، کچھ پیسے ایسے رہ گئے۔ حضرت عثمان فرمان لگے فلاں وقت دے اندر آ کے وہ اپنے پیسے لے جائیں۔ تو وقت آ گیا لیکن بندہ پیسے لین نہیں آیا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے پیغام بھجوایا لیکن بندہ پیسے لین واسطے نہیں آیا۔ خود حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس بندے دے نال ملاقات کی تھی تے فرمان لگے ما یمنعوکا من قبض مالک، کی مسئلہ ہے یار، اپنے پیسے کیوں نہیں لے رہا؟ پیسے نہ لین دی وجہ کیا ہے؟ پیسے لین والے تے کالے ہوندے نے، میں تن پیسے دینا چاہنا تو لیندے نہیں پیا، وجہ کی ہے؟ او فرمان لگا اے امیر المومنین، جس دن دی میں تنوں زمین ویچی ہے انکا غبنتنی، جس دن دی میں تنوں زمین ویچی ہے میں تے مشکلے چاہ گیا، میں تے پھس گیا، میں تے نقصانے چاہ گیا۔ حضرت عثمان پوچھن لگے کیڑی شے دا نقصان؟ سستی زمین ویچ دیتی ہوں؟ کہن لگا نہیں سستی نہیں، ایک اور مسئلہ ہے۔ جی دسو کیڑا مسئلہ ہے؟ کہن لگا اے امیر المومنین فما القا من الناس احدا الا وهو یلومنی، جیڑا بندہ بھی مینوں مل جائے وہ بندہ کہندا ہے تو زمین ویچ دیتی ہے، تو اپنی زمین ویچ دیتی ہے، تو اپنی زمین ویچ دیتی ہے۔ ہر بندہ مینوں ملامت کردا ہے، ہر بندہ مینوں گلاں کردا ہے، ہر بندہ مینوں پریشان کردا ہے، بندہ مینوں گلاں کر رہا ہے، اس وجہ تو ہن میں اپنے پیسے نہیں لیندا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اگرچہ اس بات نو کئی دن گزر گئے نے، اگرچہ اس بات نو کئی وقت گزر گیا ہے، ایک عرصہ بیت گیا ہے، لیکن سن فختر اے تینوں اختیار دے رہے ہاں، اپنی زمین لے لے یا پیسے واپس دے دے، میں تینوں اختیار دے رہے ہاں، اپنی زمین واپس لے لے یا پیسے لے لے، یعنی مزید پیسے لینے نہیں، زمین مینوں دینی ہے تے پھر بھی تیری مرضی، جے پیسے واپس کرنے نہیں زمین تو رکھنی ہے، تے جدوں پیسے آ جان مینوں واپس دے دیویں پیسے، زمین اپنی رکھ لے، میں تینوں اختیار دے رہے ہاں، جویں تیرا دل آکھے اونج کر، جویں تیرا دل آکھے اونج کر۔ اور یاد رکھو دکاندار گاہک نو آکھ دے نا جویں دل آکھی سودا تیرے تے وے، گاہک خوش ہو جاندا ہے، خوش ہو جاندے بھئی یار ایڈا وڈا چنگا بندہ، ایڈا اللہ دا ولی بندہ۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں یہ بات کی تھی لوگ بندہ خوش ہو گیا تے خوش ہو کے واپسی جان لگا، انہوں بلایا جناب عثمان نے تے بلا کے کہنے لگے پتہ ہے میں تنوں ایک کیوں دیتا ہے اختیار؟ تنوں پتہ ہے کہ اختیار میں کیوں دیتا ہے؟ جی نہیں پتہ۔ فرمان لگے نبی پاک دی حدیث دی وجہ تو، اللہ دے نبی دے فرمان دی وجہ تو، میں نبی پاک کو حدیث سنی سی، اس حدیث تے عمل کر کے تنوں اختیار دے رہے ہوں۔ دنیاوی لحاظ نال اختیار نہیں سی بندا، دنیاوی لحاظ نال اس طرح بندا نہیں سی جس طرح میں تنوں اختیار دیتا ہے، لیکن نبی پاک دی حدیث میں یاد ہے، اللہ دے نبی دی حدیث دی وجہ تو، نبی پاک دے فرمان دی وجہ تو تنوں اختیار دے رہے ہوں۔ اچھا کیڑی حدیث ہے؟ حضرت عثمان نے اس بندے نو حدیث سنائی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ادخل اللہ الجنت، اللہ پاک ایسے بندے نو داخل فرمائے گا اپنی جنت دے اندر۔ کیڑے بندے نو؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رجلا سہلا مشتریا و بائیا، ایسا بندہ جڑا بندہ کوئی چیز ویچن لگے تے آسانی کرے، کوئی چیز خریدن لگے تے آسانی کرے، قاضیا کوئی فیصلہ کرن لگے تے آسانی فیصلے اچ، و مقتضیا اپنا حق لینا ہوئے، اپنا حصہ لینا ہوئے، سختی نہ کرے آسانی کرے۔ جڑا بندہ خریدن دے اندر، ویچن دے اندر، فیصلہ کرن دے اندر یا اپنا حق لین دے اندر آسانی کرے گا، سختی نہیں کرے گا، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل کرے گا۔ نبی پاک دی حدیث دی وجہ تو، اللہ دے نبی دے اس فرمان دی وجہ تو میں تیرے والی آسانی کر رہے ہوں، جویں تیرا دل آکھے جو فیصلہ کر تاکہ اللہ مینوں اپنی جنت دا مہمان بنا دے۔ عثمان تے نبی پاک دی حدیث نال وفا دا نام لگو، عثمان تے نبی پاک دی حدیث دی تابعداری دا نام لگو۔ جے اس طرح بھی سمجھ نہ آوے حضرت عثمان دی ایک اور بات تے غور کرو، دل خوش ہو جاندا ہے کیسے اللہ دے ولی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دیاں حدیثاں تے کس طرح دا عمل کرن والے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ 44 لاکھ مربع میل دے حکمران لوگ
لوگ اپنے آپ نو امت دے سامنے پیش کیتا، اپنی رعایا دے سامنے پیش کیتا، لوگاں دے سامنے پیش کیتا، ایک تھڑی دے اتے بیٹھ گئے، اپنی لتاں اگے کر لیاں تے لوگاں نو اعلان کر کے کہن لگے ہاتانی رجلا فَإِن وَجَدْتُمْ، اے میریاں دو لتاں نے، اے میرے دو قدم نے، فَإِن وَجَدْتُمْ، اگر تسی فی کتاب اللہ، اگر کوئی ایسا تنو اللہ دے نبی دی حدیث وچوں یا اللہ دے قرآن وچوں کوئی ایسا معاملہ ملے جڑی وجہ تو مینوں قید میری بندی ہوئے، جڑی وجہ تو میری گرفتاری بندی ہوئے، یعنی کوئی اللہ دے قرآن دی ایسی آیت جدی میں آج تک مخالفت کیتی ہوئے، نبی پاک دی پورے فرامین دے ذخیرے دے وچوں، نبی پاک دی احادیث دے ذخیرے دے وچوں، نبی پاک دیاں ساریاں سنتاں دے وچوں چیک کرو تسی میری زندگی دے اندر میں اللہ دے قرآن دی کسے ایک آیت دی مخالفت کیتی ہوئے، میرے پیراں وچ بیڑیاں پکڑ کے مینوں گرفتار کر لو، نبی پاک دیاں حدیثاں چھاڑو، نبی پاک دیاں حدیثاں دا مطالعہ کرو، اللہ دے نبی دیاں سنتاں دا مطالعہ کرو، اے میرے پیر حاضر نے، جے میں نبی پاک دی سنت تے آپ دی حدیث دی پوری زندگی وچ کسے جگہ تے مخالفت کیتی ہوئے، اے میرے پیر نے پیراں وچ بیڑیاں پا کے مینوں گرفتار کرو، اے کون ہے 44 لاکھ مربع میل دا حکمران ہے، لوگ اپنی رعایا دے سامنے اپنے آپ نو اس طرح کلیئر پیش کیتا، کہن لگے میرے پیر حاضر نے، قیدی بنا کے مینوں جیل وچ بند کرو تے میں حاضر ہاں، اٹھاؤ اللہ دا قرآن، سونے نبی پاک دا فرمان، کسے جگہ تے میری مخالفت ہوئے، کسے جگہ تے میں اللہ دے سونے نبی دے فرمان دی مخالفت کیتی ہوئے، میں اپنے آپ نو پیش کرنے ہاں گرفتاری لئی، مینوں گرفتار کرو تے میں حاضر ہاں۔ لوگوں انہوں کہندے نے حدیث دے عمل، جے اس طرح بھی سمجھ نہ آوے میں بات نو اختتام ول لے کے آواں، حدیث تے ایمان کیا ہے حضرت عثمان دا، حدیث تے عمل کیسا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا، جدوں باغیاں نے قرآن کریم والے اس مسئلے نو ایشو بنا کے، جدوں باغیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی قرابت داری نو ایک ایشو بنا کے الزام لگایا کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے قریبی رشتہ داراں نو زیادہ نواز رہے نے، الزام لگایا زیادہ اے فتنہ کوفے وچ اٹھیا، لوگ مکے چ حج کرن گئے ہوئے سن، کوفی کٹھے ہو کے عبداللہ ابن سبا دی قیادت دے اندر، یہودی نسل دی قیادت دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کل مدینہ پاک دے اندر آ کے محاصرہ کیتا، میں صحیح روایات دے اندر پڑھے ہیں، تسی غور کرو حضرت عثمان دا نبی پاک دی سنت دے نال کتنا پیار ہے، نبی پاک دی حدیث نال کتنا پیار ہے، نبی پاک دے فرمان نال کتنا پیار ہے، عثمان دے حلم تے ذرا غور کرو، عثمان دے صبر تے ذرا غور کرو، عثمان دی سیرت تے ذرا غور کرو، عثمان دے برداشت تے ذرا غور کرو، عثمان دے تحمل تے ذرا غور کرو، لوگو 700 بندہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے بیت خلافت دے اندر، یعنی انہوں دے گھر دے اندر تے گھر دے ارد گرد 700 بندہ موجود سی، جدوں باغیاں نے آ کے محاصرہ کیتا عثمان دے گھر دا، بندہ آ کے اجازت مانگ رہے ہیں، عثمان اجازت دیو، عثمان اجازت دیو، اسی انہاں لوگاں نال لڑن واسطے تیار ہاں، عثمان کسے بندے نو اجازت نہیں دے رہے، بلکہ میں 2-4 صحابیاں دی واقعہ بھی بیان کر دیواں، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے، 500 نوجوان اپنے نال لے کے آئے، اس سال حضرت علی حج تے نہیں سن گئے، 500 بندے نو حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنے نال لے کے آئے تے آ کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو عرض کرن لگے، یا امیر المؤمنین اذن لی حتی امنعوک من القوم، اے امیر المؤمنین اج میں نو اجازت دیو، اے 500 نوجوان میرے نال جان ہتھیلی تے رکھ کے آیا ہوئے، اپنی جان قربان کر دین گے لیکن تانوں کچھ بھی نہیں ہوئے گا، اپنی جان قربان کر دین گے لیکن تانوں کوئی تکلیف بھی نہیں آئے گی، میں نو اجازت دیو، 500 نوجوان میں نال لے کے آیا، جے تسی اجازت دیو تے اسی انہاں نال لڑن واسطے تیار ہاں۔ حضرت عثمان دے بات سنو لوگو، فقال عثمان احرج علی کل امرئ یرا ان لی علیہ سمعا و طاعتا اللہ یقاتل، حضرت عثمان فرمان لگے احرجو علی میں تینوں ہی قسم دے رہے ہاں، احرجو تے ہر اس بندے نو قسم دے کے کہہ رہے ہاں کوئی بندہ بھی نہیں لڑے گا جڑا بندہ مینوں اپنا امیر مند ہے، جڑا بندہ مینوں اپنا امیر سمجھدا ہے تے امیر دی اطاعت فرض ہوندی ہے، تے پھر میں تانوں قسم دے کے کہہ رہے ہاں تواڈے وچوں کوئی بندہ تلوار نہیں چلائے گا، تواڈے وچوں کوئی بندہ لڑائی نہیں کرے گا، تواڈے وچوں انہاں باغیاں دا سامنا کوئی بندہ نہیں کرے گا، میں تانوں قسم دے کے کہہ رہے ہاں اس طرح دا عمل نہ کریا جے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ پریشان ہو کے واپس آئے، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی
حضرت زبیر عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے کھڑے سن. اے امیر المومنین سانو اجازت دیو میں ایک قوم نال لے کے آیا. اے پوری قوم توڑے نال جہاد توڑے نال رل کے انہاں باغیاں دا مقابلہ کرن واسطے تیار ہے. جے تسی اجازت دیو اسی لڑن واسطے تیار ہاں. اللہ دے محبوب پیغمبر دے صحابی حضرت عبداللہ کھڑن لگے وے اے عثمان اے امیر المومنین تسی اے نہ سمجھو کہ حمایت واسطے کوئی عام لوگ نے بلکہ تہاڈی حمایت واسطے او لوگ آئے ہوئے نے جنہاں لوگاں دی اللہ نے بدر وچ مدد کیتی سی, جنہاں لوگاں دی اللہ نے احد وچ مدد کیتی سی. یعنی بدری صحابی بھی تہاڈی حمایت وچ, احد والے صحابی بھی تہاڈی حمایت وچ, غزوہ تبوک والے صحابی بھی تہاڈی حمایت وچ. اللہ نے ادو مدد کیتی سی تو اللہ اج بھی مدد کرے گا. تسی اجازت دیو اسی لڑن واسطے تیار ہاں. جہاد دی اجازت دیو. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے خبردار کوئی بندہ انہاں نال لڑائی نہیں کرے گا, کوئی بندہ انہاں دے خلاف تلوار نہیں اٹھائے گا, میں اجازت نہیں دیاں گا. نبی علیہ السلام دے صحابی حضرت مغیرہ بن شعبہ آئے اور کیا ہی کمال بات کی تھی. حضرت مغیرہ بن شعبہ کہنے لگے انکا امام العامہ, اے عثمان تسی کوئی عام انسان نہیں ہو. اللہ دی زمین تے جتنے بھی مسلمان موجود نے انہاں ساریاں دے امام تسی ہو, انہاں ساریاں دے امیر تسی ہو, انہاں ساریاں دے حکمران تسی ہو, انہاں ساریاں دے اللہ دے نبی دے تسی خلیفہ ثالث ہو. تہاڈی کوئی عام شان نہیں, تسی عظمتاں والے ہو. میں تین باتاں تہاڈے سامنے لے کے آیا. انت الحق ہو, تسی حق تے ہو, وہم علی الباطل, تے تہاڈے مقابل دے اندر جتنے بھی لوگ نے وہ باطل تے نے. اے امیر المومنین میں تین گلاں تہاڈے سامنے پیش کرنیاں نے. پہلی بات تے اے وے مینوں اجازت دیو میں اپنی ساری برادری تے قوم نو نال لے کے آیا ہاں. اے میری برادری کٹ جائے گی تہاڈی حفاظت دے اندر, تسی اجازت دیو اسی انہاں نال لڑن واسطے تیار ہاں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اجازت نہ دیتی. کہنے لگے امیر المومنین پھر دوسری میری گزارش ہے تسی مکے دے اندر چلے جاؤ. مکے دے اندر مسلمان حج دا موقع ہے, حج کر رہے نے, مکے تک با حفاظت پہنچانا ساڈی ذمہ داری ہے. میری قوم تہاڈے نال نال ہوئے گی, اوتھے لوگ تہاڈی حفاظت کرن گے, تہاڈی جان بچ جائے گی. یا پھر تسی امیر شام دے اندر چلے جاؤ, امیر معاویہ اوتھے موجود نے تے شامی لوگ بھی وفا کرن گے تہاڈے نال, تسی اوتھے چلے جاؤ. حضرت عثمان نے تینوں تجاویز مسترد کر دیتیاں. لوگوں کوئی بات بھی نہ منی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت زید بن ثابت رضی اللہ عنہ, کاتب قرآن حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ, اللہ دے محبوب پیغمبر دے صحابی عثمان دے دروازے تے آئے اور آ کے کیسی تاریخی بات کی تھی. لوگوں کہنے لگے امیر المومنین میں اپنی پوری انصار قوم اپنے نال لے کے آیا ہوں, میں اپنی پوری انصار برادری اپنے نال لے کے آیا ہوں. سارے انہا ہاؤلاء الانصار بالباب, اے سارے انصاری توڑے دروازے دے ہوتے آئے ہوئے نے. امیر المومنین اے انصار کوئی عام کون نہیں, اے انصار او قوم ہے جنہ اللہ دے نبی دی مدد کیتی سی. اسلام تے مشکل وقت سی, انصار نے اسلام دی مدد کیتی سی. امیر المومنین کن الانصار مرتین, اج دوجی واری بھی اسی انصار بنن واسطے تیار ہاں, اپنی جاناں دے دیاں گے. جویں نبی پاک دی حفاظت کیتی سی اسی طرح تہاڈی حفاظت کران گے. اج اجازت دیو سانو, اسی تہاڈی حفاظت کرن لئی تیار ہاں. دیگر کئی صحابہ نے پیغام بھیجے, حضرت عثمان نے اجازت نہ دیتی. حضرت عثمان نے اجازت کیوں نہ دیتی, یہ ہوئی تے پیغام میں تہاڈے سامنے پیش کرنا چاہتا. حضرت عثمان نے اجازت حدیث تے یقین دی وجہ تو نہ دیتی لوگوں, حدیث تے ایمان دی وجہ تو نہ دیتی لوگوں. حضرت عثمان نے اجازت نبی پاک دے فرمان دی وجہ تو نہ دیتی لوگوں. کیوں نہ دیتی اجازت, کیونکہ حضرت عثمان نو پتہ سی لوگوں اے مصیبت جڑی آئی ہوئی ہے اے مصیبت اپنی طرفوں نہیں بلکہ نبی پاک دی بشارت دے کے گئے سن. اللہ دے نبی دی حدیث صحیح بخاری دے اندر موجود ہے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ راوی نے جدو اللہ دے نبی پاک دے اندر تشریف فرما سن, نبی پاک دے صحابی حضرت ابو بکر آئے. نبی پاک نے فرمایا ابو بکر نو جنت دی بشارت دے تے آن دی اجازت بھی دے. عمر آئے جنت دی بشارت بھی دے تے آن دی اجازت بھی دے. عثمان آئے, نبی علیہ السلام نے فرمایا انہوں جنت دی بشارت بھی دے تے بشارت کیڑی وجہ تو دے
دینی ہے الا بلوا تصیبوہ اس مصیبت جڑی مصیبت تے ازمائش میرے یار عثمان تے آئے گی اس مصیبت دی وجہ تو اجازت دے عثمان نو پتا سی اے مصیبت اللہ دے نبی اے دی خود بات دی وضاحت فرما کے گئے سن عثمان دا ایمان سی حدیث تے اور اگلی بات سنو لوگو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دوسرا اے بھی پتا سی کہ انہاں دی چاہت کیا ہے انہاں دی چاہت ایسی خلافت دی کمیز اتار دین انہاں دی چاہت ایسی خلافت تو دستبردار ہو جان خلافت تو دستبردار عثمان کیوں نہیں ہوئے اپنی جان قربان کر دیتی ہے نبی پاک دی حدیث دی وجہ تو کیونکہ نبی پاک نے فرمایا سی ان اللہ یکمسو کا کمیسم من بعدی او میرا یار عثمان میں تینوں اللہ میرے بعد ایک کمیز پوائے گا میرے بعد ایک کمیز پوائے گا منافق لوگ اس کمیز نو اتارن دی کوشش کرنگے فلا تخلا لہو او میرا یار عثمان اس کمیز نو تو نہ اتاری اے بات نبی پاک نے 3 مرتبہ کی سی میں جڑا عقیدہ توڑے تک پیش کرنا چاہنا بزرگوں تے نوجوانوں حضرت عثمان دی سیرت تو عقیدہ سکھو حضرت عثمان نے کیوں نہ دیتی اجازت لڑائی دی اجازت کیوں نہ دیتی یا خلافت تو دستبردار کیوں نہ آئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان سی نبی پاک دی حدیث تے کیڑی حدیث تے اما جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے پیغام بھجوایا عثمان جہاد دی کتنی بڑی فضیلت ہے عثمان کر جہاد کرنا نہ لڑائی اللہ تنو فتح یا فرمائے گا حضرت عثمان نے ماں جی نو جواب دیتا اما جان تو انو پتہ ہے کہ تساں اس حدیث دیاں خود راویہ جے تو انو پتہ ہے جدو اللہ دے محبوب پیغمبر نے تو ہنو کیا سی میں اپنے ایک صحابی نال ملاقات کرنا چاہنا میرے اس صحابی نو بلواؤ تساں پوچھیا سی ابو بکر نو بلاواں نبی پاک نے فرمایا نہیں تساں پوچھیا سی عمر نو بلاواں نبی پاک نے فرمایا نہیں تساں پوچھیا سی علی نو بلاواں نبی پاک نے فرمایا نہیں تساں پھر پوچھیا سی عثمان نو بلاواں نبی پاک نے فرمایا سی جی بلاؤ اللہ دے نبی کول میں حاضر ہویا سا نبی پاک نے تانوں فرمایا سی ایک سائیڈ تے ہو جاؤ میں تسی ایک سائیڈ تے ہو گئیاں جائیں میرے نال نبی پاک نے راز دی بات کیتی سی راز دی بات کیتی سی میں اپنی جان دے دیاں گا میں اپنی جان قربان کر دیاں گا لیکن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال کیتا ہویا وعدہ نہیں توڑاں گا نبی پاک نے میرے کول ایک وعدہ لیا سی میں اپنی جان دے دیاں گا لیکن وہ وعدے تے پورا اتراں گا تے صبر بھی کردہ رہاں گا میں جڑا پیغام دے رہے ہیں لوگوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ کیا عقیدہ سی اس حدیث نو سنو پچھلیاں 3 حدیثاں دی وضاحت بھی سمجھ آ جائے گی وہ عقیدہ کیا سی عثمان نو پتا سی لوگوں اے سارے لوگ بھی رل جان اے سارے اللہ دی زمین تے جتنے بھی مسلمان نے اے سارے مسلمان کٹھے ہو جان مکے والے بھی آ جان شام والے بھی آ جان مصر تے ایران و عراق تے یمن والے بھی آ جان آ کے انہاں لوگاں دے اوتے حملہ کرن تے مینوں بچان دی کوشش کرن انہاں وچوں کوئی بندہ مینوں بچا نہیں سکدا انہاں وچوں میں کدی بچ نہیں سکدا کیوں کیونکہ شہادت دی بشارت اللہ دے نبی دے کے گئے سن صحیح بخاری دے اندر حدیث موجود ہے اللہ دے نبی احد تے تشریف فرما نبی پاک دے نال حضرت عمر تے حضرت عثمان حضرت ابو بکر صدیق بھی تشریف فرما احد ہلن لگ پیا نبی پاک نے فرمایا اسکن احد ٹھہر جا احد ٹھہر جا احد تیرے تے ایک نبی موجود ہے ایک صدیق موجود ہے تے 2 شہید موجود نے حضرت ابو بکر صدیق اور 2 شہید حضرت عمر اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے باغیاں دے خلاف تلوار کیوں نہیں اٹھائی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے لڑائی کرن دی اجازت کیوں نہیں دیتی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا دفاع کیوں نہیں کیتا میرا ایک کوئی جواب ہوئے گا لوگوں حدیث مصطفیٰ تے یقین دی وجہ تو کیونکہ حضرت عثمان دا عقیدہ سی ساری دنیا رل کے بھی مینوں بچانا چاہے بچا نہیں سکتی کیونکہ اللہ دے نبی جنوں شہادت دی خبر دے دین وہ اپنی موت فوت نہیں ہوئے گا وہ ضرور شہید ہوئے گا نبی پاک اس فتنے دی بھی خبر دے کے گئے سن نبی پاک کمیز اتارن والی بھی خبر دے کے گئے سن اللہ دے محبوب پیغمبر صبر دی تلقین بھی کر کے گئے سن تے نبی پاک شہادت دی خبر بھی دے کے گئے سن اس وجہ تو حضرت عثمان نے نہ تلوار چلائیے نہ لڑائی کیتی ہے نہ جھگڑا کیتا ہے کیونکہ عثمان دا ایمان سی نبی پاک دی زبان مبارک وچوں الفاظ ادا ہو جائے ساری دنیا رل کے بھی ایک سائیڈ تے ہو جائے نبی پاک دی زبان مبارک وچوں ادا ہویا جملہ کبھی غلط نہیں ہو سکتا کبھی غلط نہیں ہو سکتا عثمان دا ایمان سی ساری دنیا اے 700 نوجوان 500 حضرت علی لے کے اے سارے بھی رل جان پھر بھی مینوں تلوار تو بچا سکدے نہیں کیونکہ نبی پاک شہادت دی بشارت دے کے گئے اینوں کہندے نے حدیث تے ایمان اینوں کہندے نے فرمان پیغمبر تے ایمان
نبی پاک دی حدیث تے ایمان رکھو تو عثمان جیسا، عقیدہ بناؤ تو اپنا عثمان جیسا، جیسا عقیدہ اور جیسا ایمان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا سی۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے کئی سارے واقعات بیان کرا، لیکن وقت اجازت نہیں دینا۔ 18 ذی الحج اگرچہ بعض مورخین دا تاریخ دے اندر اختلاف ہے، لیکن جمہور محققین اور مورخین دے نزدیک 18 ذی الحج جمعہ دا دن نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر قرآن دی تلاوت کر رہے صبح دے وقت، تے اپنی بیوی نو کہن لگے آ میری گھر والی، اج تیری تے میری جدائی دا وقت آ گیا ہے، اج تو تے میں جدا ہون والے ہاں، اج جدائی دا وقت آ گیا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہوں دی بیوی کہن لگی اے امیر المومنین، او کس طرح تسی کہہ سکتے ہو، تسی کس طرح کہہ سکتے ہو؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے رأیت رسول اللہ، میں اللہ دے محبوب پیغمبر نو خواب دے اندر ویکھے ہے، اللہ دے نبی بھی سن، جناب ابو بکر بھی سن، جناب عمر بھی سن، تے اللہ دے محبوب پیغمبر فرما رہے سن او میرا یار عثمان افطر اندنا، سیری تو اپنے گھر دے اندر کیتی ہے، افطر اندنا، اج افطاری ساڑے نال کریں، اج افطاری ساڑے نال کریں، زمین تے تو سانو کھواندا رہے ہیں، مدینے جسی آئے ہاں، پانی دا انتظام کوئی نہیں سی، عثمان پانی دے انتظام تو کیتے سن، تبوک دا موقع سی، کھان پین دے انتظام کوئی نہیں سن، عثمان اسرا جنگ اسرا جڑا اسرا تنگی والی جنگ سی، تنگی والا غزوہ سی، جیش الاسرا، اس موقع تے بھی عثمان تو روٹی دے انتظام کیتے، تو کھانے دے انتظام کیتے۔ کئی ایسے موقع آئے جدو میں نو بھوک تے پیاس سی، عثمان تو ساڑیاں خدمتاں کردہ رہے ہیں، سانو روزے افطار کروانا رہے ہیں، لیکن افطر اندانا میرے نال میرا یار ابو بکر بھی ہے، میرے نال میرا یار عمر بھی ہے، افطر اندانا، میں تنو حکم دے رہے ہیں کہ آج روزہ ساڑھے نال افطار کریں گا، میں تنو خبر دے رہے ہیں آج روزہ ساڑھے نال افطار ہوئے گا۔ دنیا تے تو سانو کھواندہ رہے ہیں، دنیا تے ساڑیاں افطاریاں دے انتظام تو کردہ رہے ہیں، اج اساں تیری افطاری دا انتظام کیتے ہیں یار عثمان، اسی تنو خوش آمدید آکھ رہے ہیں، اسی تنو ویلکم کرنے واسطے آئے ہیں۔ حضرت عثمان کہنے لگے آج میری شہادت ہو جائے گی، آج تیری میری جدائی دا وقت آ گیا۔ تھوڑی دیر گزری ہے لوگوں، اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ پہلا سے 12 تلاوت ہو رہے ہیں، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، اس آیت نو تلاوت کر رہے ہیں، زبان تے الفاظ جاری نے، ایک ظالم تے باغی حضرت عثمان دے گھر دے اندر داخل ہویا، تلوار چلائی، حضرت عثمان دے ہاتھ دیاں سجے ہاتھ دیاں انگلیاں کٹ گئیاں۔ حضرت عثمان نے کوئی سخت جملہ نہیں بولیا، صحیح روایت دے اندر آندہ ہے، بس اتنی کو بات کی تھی اللہ دے بندیا، اوے ظالمہ اج او ہاتھ کٹ دیتے ہی میں نبی پاک دے نال بیٹھا ہوندہ سا، اللہ دے نبی دے سینے تے قرآن نازل ہوندہ سی، نبی پاک فرمان دے سن اکتب یا عثمان، عثمان اللہ دی وحی لکھ، میں اس ہاتھ دے نال سورہ حجرات نو لے کے والناس تک مفصل آیات تے مفصل سورتوں دی وہی میں اس ہاتھ دے نال لکھی سی، اج او ہاتھ کٹ دیتے ہی اکھانیاں ہو گئیاں سن لوگوں نہ ظالماں دیاں، دوسری تلوار چلائی، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی گردن تے حضرت عثمان اللہ نو پیارے ہو گئے، دار فانی نو تو کوچ کر گئے، الوداع کہہ گئے اس دنیا نو، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ دیاں مہمانیاں حضرت عثمان قبول کر گئے، اللہ دیاں مہمانیاں نو قبول کیتا۔ میں دعا کرانگا اللہ پاک سانو سیرت عثمان نو سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، تے اللہ پاک حضرت عثمان تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ جمعے والے دن حضرت بعض روایات دے مطابق جمعے والے دن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے۔ اور آخری پیغام سنو لوگو، عثمان ہو سی جیڑا زندہ بھی نیکی تے رہے ہے، جدو موت آئی ہے نا حضرت عثمان ایک کو وقت کئی نیکیاں کر رہے سن، کئی نیکیاں، وضو دی حالت سن، روزے دی حالت سن، قرآن دی تلاوت کر رہے سن، صبر تے استقامت کر رہے سن، تے نبی پاک دی حدیث تے عمل کر رہے سن۔ نیکی والی زندگی گزارو گے تے موت بھی نیکی والی آئے گی، نیکی والی زندگی گزارو گے تو موت بھی نیکی والی آئے گی۔ اللہ تو دعا ہے اللہ سانو سیرت عثمان نو سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔